علیکم، کیا جی ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہے احمد ماہر تے تساں دے پے میرے یوٹیوب چینل احمد ماہر ولاگر۔ اللہ دے کرم نال تے فضل نال اج دا مزیدار ولاگ کرنے سے شروع تے مزیدار ویڈیو شروع کرنے پہ سارے چینل کو کرنے سبسکرائب والا اج دی مزیدار ویڈیو کرنے سے شروع۔ اج دی مزیدار ویڈیو دے وچ ایک خوبصورت اور کتے نعت گھنت سناونا بیٹھا، کیونکہ جویں کہ میں تک پتہ ہی ہے چینل تے انشاءاللہ میں نعتاں وی سندا رہا نال تک جہاں کوئی کنٹینٹ یا کوئی نہ ہویا تا انشاءاللہ تک نعتاں بھی نہیں تو ملتا رہ سن۔ تو اج اپنی حاضری نعتیں دے حساب نال گھن ایسے ٹھیک ہے۔ تے ویڈیو شروع کرن تو پہلے سارے چینل کو سبسکرائب کر دینا والا اج مزیدار نئی ویڈیو کرنا شروع۔ تے درود پاک باواز بلند اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی رات مشک کالی قبر دی ہے، رات مشک کالی قبر دی کر تیاری اوکھے سفر دی ہے، رات مشک کالی قبر دی ہے، رات مشک کالی قبر دی کر تیاری اوکھے سفر دی ہے، رات مشک اے موت کئی کوئی چڑ دی، اے موت کوئی چڑ دی آندی جو سر تے مہلت دے، آندی جو سر تے مہلت دے، وس دے گھراں جندے مرے دی، وس دے گھراں جندے مرے دی، رب دے سوانا کہیں تو ادھر دی ہے، رات مشک کالی قبر دی ہے، رات مشک کالی قبر دی کر تیاری اوکھے سفر دی ہے، رات مشک ماما دے بچے کئی جدا گئے، ماما دے بچے کئی جدا گئے، کھل دے ہن پھل باغ، کھل دے ہن پھل باغ، ماما دے کولوں اج لکا گئے، سن دے کولوں اج لکا گئے، لک گئے شکل جو ول نہیں نظر دی ہے، رات مشک کالی قبر دی ہے، رات مشک کالی قبر دی کر تیاری اوکھے سفر دی ہے، رات مشک اور جائیں جتے منی اٹھائے اندھے جائیں جتے منی اٹھائے اندھے اپنا گا وٹھویا ہے دے گا وٹھویا لایا ہے دے، کڈ خاص بکیاں تے زیرا، کڈ خاص بکیاں تے زیرا، چھک چربی جگر دی ہے، رات مشک کالی قبر دی ہے، رات مشک کالی قبر دی کر تیاری اوکھے سفر دی ہے، رات مشک دیا سے چل پل جو مشک امبر دے، نال پہ دھام جو مشک امبر دے، نال پہ دھام ہن وچ کفن دے، کیڑے پہ کھانے ہن وچ کفن دے، کیڑے پہ کھانے
پوچھتا کوئی گزر گزر ہیرا مشکل کالی کالی قبر دی ہیرا مشکل کالی کالی قبر دی کر تیار اوکھے سفر دی ہیرا مشکل کالی قبر دی۔ ساڑی ویڈیو اچھی لگے ساڑے چینل کو کر گھنی جو سبسکرائب، کیونکہ اتنا وڈا ویلوگ کیا نہیں بہوں تقریباً اندازہ 4 یا 5 منٹ دا اسے، ٹھیک ہے۔ ویڈیو اچھی لگے چینل سبسکرائب کر گھنی جو ملسو نیکسٹ ویلوگ نیکسٹ ویڈیو اور نیکسٹ نات یا نیکسٹ روٹین دے نال، تے تب تک کے لیے اللہ حافظ بائے۔ آخری روٹین چینل سبسکرائب ضرور کی تھی ونجو، تھینک یو۔ 2000 years later.